دی رسول نے کہ جنہ دی عظمت اور شان دا اے عالم ہے کہ اللہ تعالیٰ جبریل امین نو بھیج کے تے فرماندا ہے کہ جبریل جا کے میرے حبیب نو پیغام دو کہ جدوں بھی کوئی کام کرو نا تے اپنے غلام ابو بکر دے نال مشورہ کر لیا کی کریا کرو اپنے غلام دے نال مشورہ کر لیا کرو جدوں بھی کوئی کام کرو. علماء فرماندے نے کہ مشورے دیاں بڑیاں برکتاں نے اور سب تو بڑی برکت یہ ہے کہ جیڑا بندہ کوئی مشورہ کر کے کام کرے نا اس کام دے اندر انہوں شرمندگی نہیں ہوتی. یہ بہت بڑی برکت ہے کہ بندہ کوئی بھی چنگا کام جیڑا مشورے دے نال او کر رہا ہے تے اونوں کام جو کام اودے وچ شرمندگی نہیں ہوندی. تو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا خوف خدا دا اے عالم ہوندا ہی کہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جدو حضرت ابو بکر صدیق نے قرآن دی تلاوت کرنی نہ تے آپ نے رونا کرنا. قرآن دی تلاوت کردیاں آپ نے رونا اللہ اکبر. اور مفہوم بھی یہی ملتا ہے کہ اگر تسی قرآن پاک دی تلاوت کر رہے ہو تے ہو سکے تے قرآن پڑھدیاں رویا کرو. اگر تسی رو نہیں سکتے یا رو نہیں آتا تے کم جو کم اپنا منہ جے رہا ہے نا اپنا چہرہ جے رہا ہے وہ رون والا ضرور بنایا. قرآن پاک دیاں برکتاں نے بڑیاں عظمتاں نے اے جیڑی سارے ثواب دی با برکت محفل ہوندی ہے. اے دے اندر قرآن پاک دی تلاوت آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود و سلام اور آقا کریم صلی اللہ علیہ وسلم دے مبارک فرمان سنائے جاتے ہیں اور بار بار ایصال ثواب دے حوالے نہ دعا دے حوالے نہ موت دے حوالے دے نال جیڑا نا او ایک ختم دی محفل دے اندر ذکر خیر کیتا جاتا ہے. تو یقیناً جیڑا بندہ اپنی موت نو یاد رکھدا ہے آخرت دی تیاری کردا ہے او گناہاں تو بچدا رہندا ہے. او کوشش کردا ہے کہ میں نماز پڑھا قرآن پڑھا درود و سلام پڑھا. اور ساڈے آقا صلی اللہ علیہ وسلم نے تے جیڑا بندہ دنیا تو چلا جائے نا اور پھر انہوں کوئی دکھ آئے پریشانی آئے مصیبت آئے حضور دے غلاماں دی یہ شان ہے. مائی صاحبہ مرحومہ نے کافی عرصہ جیڑا نا وہ بیماری دے اندر پریشانی دے اندر گزارے ہیں. قربان جائیے سارے آقا صلی اللہ علیہ وسلم نے کتنی بڑی سانو خوشخبری عطا فرمائی ہے. سرکار فرماندے نے بیمار ہونے والے پریشان نہ ہویا کرو میرا کوئی غلام بیمار ہوندا ہے تے بیماری دی برکت نہ بھی اللہ دے گناہ معاف فرما دے. یعنی اگر وہ بیمار ہے اللہ ان دی برکت دے نال بھی بیماری دے اندر جڑے انہوں دکھ پریشانیاں آ رہی ہیں اللہ ان دی برکت دے نال بھی اودے گناہ معاف فرما رہا ہے. بلکہ حدیث مبارکہ دا مفہوم ہے سرکار نے فرمایا اگر میرے غلام نو کوئی کنڈا چب جائے نا تے جیڑی کنڈے چبن دی تکلیف اونوں ہوندی اللہ اودی برکت دے نال وی اودے گناہ معاف فرما دے. اللہ اکبر. تو یقیناً یہ سارے ثواب دی با برکت محفل ہے. اللہ تعالی مرحومہ دیاں آخرت دیاں منزلاں نو آسان فرمائے اور مینوں تے انو سب نو اپنی موت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے.